الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم وَلِتَكُونَ آيَةً لِلْمُؤْمِنِينَ وَيَهْدِيَكُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اپنے محبوب کریم علیہ السلام اور آپ دے اصحاب نو ایک خوشخبری عطا فرمائی خوشخبری مال غنیمت دے طور تے سی اس آیت مبارکہ دے تحت مفسرین نے فرمایا کہ یہ آیت مبارکہ نبی کریم علیہ السلام دے غزوہ خیبر دی فتح دی خوشخبری دے متعلق ہے چونکہ غزوہ خیبر اور فتح خیبر اللہ رب العزت نے اپنے محبوب نو سفر المظفر شریف دے ماہ مکرم دے اندر عطا فرمائی تو اج دا جمعہ دا خطبہ المبارک اسی نبی کریم علیہ السلام دے عظیم غزوہ اور فتح خیبر دے متعلق انشاءاللہ عرض کران گے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین اپنی اولاداں تے اپنے بچیاں نبی کریم علیہ السلام دے غزوات اور حضور دیاں جنگاں دا ذکر ان جو سنا دے سن جو لوگ اپنی اولاداں نو قرآن دیاں آیتاں سکھان دے دے اس واسطے بڑا ضروری ہے کہ اس بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب دی سنت ادا کر دیں
حضور علیہ السلام دے عظیم مارکے، حضور دیاں عظیم جنگاں و غزوات جڑے نبی پاک اور دے اصحاب نے اسلام واسطے کیتے، انہاں دا تذکرہ اسی عوام الناس تک پہنچائیے۔ یہ بڑا طویل واقعہ غزوہ خیبر، مگر میں انشاءاللہ اپنے وقت دے اندر مختصر طریقے نال جامع اور ضروری واقعات آپ احباب دے گوش گزار کرانگا۔ خیبر یہودیاں دی زبان دے اندر قلعے نو کیا جاندے، لوگ لفظ قلعہ پڑھتے ہیں مگر اصل لفظ قلعہ ہوندے۔ ایک ایسی فصیل پتھراں دے نال بنائی ایک ایسی دیوار جدے اندر لوگ اپنے آپ نو محفوظ سمجھن، انہوں قلعہ کیا جاندے۔ یہودیاں دی زبان چے انہوں خیبر کہتے سن۔ نبی کریم علیہ السلام نے جدوں خیبر نو فتح کرنے واسطے سفر فرمایا، چونکہ قلعہ خیبر 8 قلعیاں دا مجموعہ سی، یہودی یہ دے اندر اپنے آپ نو بڑا محفوظ سمجھ دے سن۔ نبی کریم علیہ السلام نے مدینہ طیبہ دے جڑے یہود منافقین نو سازشاں دی وجہ تو مدینہ تو ملک بدر کیتا، اپنے مدینہ تو نکالیا۔ یہ منافقین مدینہ یہودیاں دے نال مل کے مسلمانہ دے خلاف سازش کر دے سن۔ نبی کریم علیہ السلام نے خیال آیا کہ ہووے نا تے انہاں دا ہمیشہ واسطے قلعہ کما کر دیتا جائے، اور اسی مسلمان ان یہودیاں تے اپنی جرت، اپنی شجاعت، اپنی ساکھ برقرار رکھیے، اے ڈرن دی وجہ تو ساڑھے تے کدے حملہ نہ کرن۔ یہودیاں دے دلہ تے اپنا روب قائم رکھن واسطے نبی کریم علیہ السلام نے صحابہ نہ مشورہ کر کے قلعہ خیبر تے حملے دا پروگرام بنایا۔ تقریباً 1400 مجاہدین اسلام صحابہ نو نبی پاک نے تیار فرمایا۔ یہود اور منافقین چاندے سن کہ اسی مل کے مسلمانہ نو ہمیشہ واسطے ختم کر دیئے، اسلام دا دروازہ بند ہو جائے۔ اللہ نے قرآن مجید جو فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اللہ نے ارشاد فرمائے کہ چاندے نے کہ اسی اپنے منہ دیاں پھوکاں دے نال رب دا نور بجھا دیں گے، مگر رب نے ارشاد فرمایا واللہ متم نورہ، فرمایا میں اپنا نور کامل کر کے رواں گا، وَلَوْ كَرِهَ الْكَافِرُونَ خواہ کافرون میری بات بری لگے۔ اور اقبال نے فرمایا نا کہ نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ اور میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا ترجمہ اپنی زبان چو فرمایا، پڑھا بھائی۔ وقت چکے قلیل بات طویل ہے، میں اس واسطے بلا تمہید عبادہ آغاز کر رہے ہیں۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ہر دم روے خیال میرے بچے اور نہیں کچھ سجدہ جس دیوے نو آپ جگاوے اکت کسے تو بجھدا۔ اللہ نے رجا فرمایا یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ عبداللہ بن سلول ورگے منافقین نے کوشش کی تھی کہ اسی نبی پاک دے نال اس سفر تے جائیے اور جاسوسی کریے۔ نبی پاک نے منع فرما دیتا کوئی منافق اس جنگ جو ساڑھے نال نہیں جاوے گا۔ مدینہ طیبہ تو خیبر دا سفر تقریباً 8 منزلہ سے، اور ایک منزل دے اندر تقریباً 12 میل سن۔ تو اس طرح ٹوٹل مدینہ طیبہ تو خیبر دا سفر 96 میل بندہ سی۔ نبی کریم علیہ السلام 1400 تقریباً 1400 صحابہ نو نال لیا تے خیبر وال ٹر پے۔
یہودی تعداد تقریباً 10,000 سی، اہل ایمان دی تعداد یہود کے مقابلے چ تقریباً 10واں حصہ سی، مگر ایمان مضبوط سن۔ سواریاں جدو ٹریاں رسول عربی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے قرآن چ پہلے خوشخبری دے دی تھی، فرمایا وعدکم اللہ مغانم کثیرا، اسی وعدہ کرنے ہیں، وعدہ رہا کثیر مال غنیمت ملے گا۔ فتح دی خوشخبری سی کہ فتح خیبر فتح ضرور ہوئے گا۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم جب غلامانو لے کے ٹرے خیبر بن، گرامی قدر حضرات رستے دے اندر سفر دی وجہ تو سواریاں آہستہ چل رہیاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی جنہ دا نام سی حضرت عامر بن اقوہ، حضرت سلمہ بن اقوہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی سن، آواز بڑی سریلی سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ذرا ہدی خانی کر۔ عربی لوگ اپنے اونٹوں نو تیز ٹورن واسطے ہدی پڑھ دے سن، کچھ عجیب آواز نہ نغمہ پڑھ دے سن، جدنال اونٹ مست ہو کے تھکاوٹ بھول جان دے سن تے اونٹ تیز دوڑ دے سن۔ نبی پاک نے حضرت عامر نو فرمایا کہ ذرا ہدی خانی کر۔ انہاں اپنی سریلی آواز نے جدو ہدی پڑھی نا تے اونٹاں نے دوڑ لگا دیتی۔ نبی پاک نے دعا دیتی، سرکار نے فرمایا یا اللہ اے دی مغفرت فرما۔ حضرت عمر فاروق نبی پاک دے قریب آ کے کہنے لگے یا رسول اللہ انہوں تھوڑی دیر زندہ رہن دیں دے، تھوڑی دیر زندہ رہن دیں دے۔ صحابہ حیران ہوئے کہ سرکار نے فرمایا دی مغفرت فرما، تو سرکار عمر فرما رہے نے کہ یا رسول اللہ انہوں تھوڑی دیر اور زندہ رہن دیں دے۔ دعا اور ان الفاظ دے اندر مطابقت نہیں، حضور نے کچھ فرمایا ہے، عمر کچھ کہہ رہے نے۔ حضرت عمر فاروق فرما رہے نے سرکار جنہوں یہ دعا دے دیں او میدان جہاد شہید ہو جاندہ ہے۔ سرکار نے یہ دعا دیتی، معلوم ہو گیا کہ انہیں خیبر دے اندر شہید ہو جانا ہے۔ سرکار نے دی بخشش دی دعا فرمائی کہ یا اللہ دی مغفرت فرما۔ گرامی قدر حضرات ایک اور صحابی نو بھی اسی غزوہ دے رستے چ نبی پاک نے یہ دعا دیتی، وہ بھی میدان جہاد شہید ہوئے۔ گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دا سفر جاری ہے۔ کانے دے والی صلی اللہ علیہ وسلم جدو خیبر دے بار پہنچے، ادھر یہودیاں نو خبر ہوئی کہ نبی کریم علیہ السلام اپنا سارا صحاب نو لے کے نا تے سامانے جہاد لے کے نال خیبر تے آ چکے نے۔ یہود نو خبر تے پہلے منافقین نے دے دیتی سی، مگر اللہ بھی قدرت نو کچھ ہو رہی منظور سی۔ اچانک اللہ نے یہودیاں دے ذہن جو یہ بات ختم کر دیتی کہ سرور کائنات تو ہاڑے تے حملہ کرنے والے نے۔ کتابہ تاریخ اور سیرت نگارہ نے لکھیا کہ یہود اپنیاں حلہ اٹھا کے اپنیاں پہلیاں تے کھیتاں وال حل چلاون جا رہے سن، انہوں نے بھول گیا کہ ساڑھے تے حملہ ہونے والے۔ اللہ نے بھلا دیتا، انہوں نے ٹڈی دل ورگے چھوٹے چھوٹے دل نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب دے روب تے دب دبے نال ہل گئے۔ کاؤنیت والی صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے خیبر دا معاشرہ کر لیا، نبی پاک دے صحابہ 1400 نے، ادھر یہودیاں دی تعداد 10,000 ہے۔ جب یہودیاں نو خبر ہوئی نبی کریم آگے نے، نوجوانوں نہ دے دل بیٹھ گئے۔ 10,000 یہودی نے، پر انہوں دے دلوں دے اندر ایسی حیبت چھا گئی۔ اللہ نے پہلے خوشخبریاں دے دیاں سن۔ نبی پاک نے 1 مہینہ خیبر دا محاصرہ کیتا، نوجوانوں چھوٹے چھوٹے حملے آندے رہے۔ اچانک ایک دن خیبر دا دروازہ کھول کے خیبر دا بہت بڑا پہلوان جدا نام حارث ہے، جدا مرحب دا چھوٹا بھائی ہے، جدے گرز دا وزن 3 مانے اپنا گرز لہرا بایا رہا، او جڑا طاقت دا پہاڑ تے گوشت دا پہاڑ ہے۔ نوجوانوں جڑے ویلے مسلمانوں شہید کردہ تلیا، کئی صحابہ شہید ہو گئے۔ مولا علی سامنے آئے، کوئی بار کی تاکہ ٹکڑے کر دیتے ہیں، یہودیاں دا دل بیٹھ گیا۔ یہ ساڑھے جو بڑا پہلوان سی، کوئی تلوار دے وار دے نال مسلمانہ نے دے 2 ٹکڑے کر دیتے نہیں، ہن یہودی باہر نکلن دی جرات نہیں کر رہے۔ میرے آقا نے ایک دن فرمایا اے 8 کلے نے ایک ہی کر کے صحابہ انہاں کلیاں نو فتح کر دے رہے۔ نوجوانوں جڑا
سارے کو مضبوط قلعہ سی جدا نام غموس جنہوں خیبر کیا جاندہ سی اس خیبر دے کلے دیواری آئی کلے دن میرے نبی نے ابو بکر صدیق نو بھیجے آئی فرمایا جھنڈا لے جاؤ میرا پرچم لے جاؤ اس سفید رنگ دا پرچم جیتی اٹھے کالے رنگ دے نال کلمہ طیبہ لکھے آئی فرمایا جاؤ جا کے فتح کر کے آؤ سارا دن جنگیوں دی رہی شام صدیقی اکبر لشکر لے کے واپس آ گئی نہ فتح نہ شکست اگلے دن میرے آقا نے حضرت عمر فاروق نو بھیجے آؤ سارا دن جنگیوں دی رہی شامل فتح دے شکست دے فیصلے سے بغیر حضرت عمر فاروق بھی واپس آ گئی تیسرے دن ایک انصاری صحابی نو لشکر دے کے بھیجے آؤ فیصلہ پھر بھی نہ آیا ادھر میرے آقا فرما رہے سویرے میں انہوں جھنڈا دے کے بھیجنا ہے جدے ہتھا چلا نے فتح لکھ دیتی ہے فرمایا بندہ ہوئے گا وہ اللہ دے نبی نال پیار کر دے رب دے رسول او دے نال پیار سمجھ آئی تے بولو والا سبحان اللہ گرامی قدر حضرات اس تو قبل میرے نبی نے نا صحابہ نے مشورہ کیتا صحابہ نے عرض کیتی یا رسول اللہ اے جڑے یہودی نے نا اے اپنے کھجوراں دے باغاں نال بڑا پیار کر دے اتھو تک کہ اپنی اولاد تے اپنے پتراں نال درختاں نال زیادہ پیار کر دے تے ہووے نا تے اسی انہاں دے دل کمزور کرن واسطے درخت کٹ دے گے حضور نے فرمایا دل کر دے کٹ لو 400 درخت صحابہ نے تقریباً کھجوراں دے یہودیاں دے خیبر دے کٹ دیتے یہودیاں دے دل مزید بیٹھ گئے ڈرے تے پہلے ہی بڑے سن اللہ نے روب تے دب دبا ایسا حضور نے فرمایا رب نے منوں ایسا روب عطا کیتا ہے جڑا کسے نبی نو بھی نہیں دیتا نبی پاک نے فرمایا میرا دشمن میرے تو 1 مہینے دے سفر تے ہوئے او دے دل تے رب میرا روب تاری کر دیندہ ہے 1 مہینے دے سفر تے سرکار نے فرمایا میرا دشمن ہوئے او دے دل تے میرا روب تاری ہو جاندہ ہے ڈرے تے یہودی پہلے ہی بڑے سن جدو درخت کٹے گئے نا تے حضرت سیدنا صدیق اکبر آئے میرے نبی دی بارگاہ تے آکے عرض کیتی یا رسول اللہ اللہ نے توڑے نا وعدہ کیتا نا خیبر فتح ہوئے گا نبی پاک نے فرمایا ہاں قرآن اللہ نے فرمایا وعدکم اللہ مغانم کثیرہ کہ اتھو بڑا مال غنیمت ملے گا تے مال غنیمت پھر ملتا جدو فتح ہو جائے لہذا وعدہ کے فتح ہوئے گا وعدکم اللہ نے وعدہ کر لے تو ہاڑے نال تے حضرت صدیق اکبر نے عرض کی تھی یا رسول اللہ پھر درخت نہ کٹو نہ کٹواؤ یا رسول اللہ جدو فتح ہونی جو ہے تے درخت موڑ پھر ساڑھے ہی نے نا تو یا رسول اللہ نہ کٹواؤ میرے آقا نے منع فرما دیتا درخت نہ کٹے جا من ہن گرامی قدر حضرات جدو میرے آقا علیہ السلام نے فرمایا نا کہ میں سویرے جھنڈا تے پرچم اونوں دیواں گا جدے ہتھاں تے اللہ نے فتح لکھ دیتی ہے سننی ماں دا پتر بولے سبحان اللہ میں تو انہوں صرف ضروری واقعات عرض کر رہے ہیں ورنہ اتنا لمبا عنوانی کہ میں کم از کم 1 مہینے دے جمعے درکار نے صرف تو انہوں جنگ خیبر سنان واسطے ہن او کون سی جنہوں اللہ نبی نے جھنڈا دینا سی سارے صحابہ دا دل کرے کدے میں ہوا کدے سارے صحابہ پوری رات نہیں سوتے کیونکہ حکم کی سی کہ ایک تو دے ہاتھ تے اللہ نے فتح لکھ دیتی ہے دوسرا وجہ ایسی کہ او اللہ رسول اللہ محبت کر دے اللہ رسول دے نہ محبت کر دینے صحابہ فرما دینے ساری دنیا ایک پاسے آ جملہ ایک پاسے دل کردہ سی اسی ہوئی ہے جیدے تے ناز سرکار کر دینے کہ رب رسول نہ پیار کر دے تے رب رسول او دے نہ پیار کر دینے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نے ہو چکے بہت بڑے مجاہد سن آپ فرما دینے کہ میں نے خیال آوے کہ میرے علاوہ کون ہو سکتا ہے کوئی بھی نہیں میں بڑا مجاہد ہاں آپ فرما دینے کہ نیت لے کے میں سرکار دے خیمے چاہ گیا دوزانو ہو کے نا نبی پاک دے سامنے اس طرح کر کے بڑی دیر بیٹھے کہ حضور ہون جنڈا دین تھوڑا حولہ بولو تو انہوں نظر نہ لگ جائے کوشش کرو بھلا سبحان اللہ نکلے گی ودی نو ستے خیرہ ہوں دی گئے میں ویکھو کیڑے بہادران دی گل سنا من لگا کہ تو آڑے کو سبحان اللہ بھی نہیں کہی جان دے
گرامی قدر حضرات حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرماتے نے میرا کدے زندگی ساری امارت نو دل نے کیتا. امارت مطلب امیری، کسے لشکر دا امیر بننا، مگر خیبر دی رات تے میرا بھی دل کرے کدے کملی والے سویرے جھنڈا مینوں دے بننا. ہن سارے صحابہ ساری رات جاگ دے رہے تے دعاواں کر دے رہے کہ جھنڈا پرچم سویرے علم سرکار مینوں عطا فرماون. ہن آئیے دوسرا پہلو دیکھیے. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ دیاں انہاں دناں وچ اکھاں دکھ دیاں سن، اکھاں سج گئیاں، اکھ کھل دی نہیں، سرخی آگئی اکھاں دے اندر، سوزش اور سوجن ہو گئی. اتھے تک کہ کتابہ چ لکھیا کہ آپ اپنے پاؤں وال بھی نہیں سن ویکھ سکدے، کہ پاؤں وال ویکھ دے سن تے اکھاں چ درد زیادہ ہوندی سی، اکھیاں جھکاندے سن تے درد زیادہ ہوندا سی. مولا علی اس لشکر چ حضور دے نال نہیں گئے، اے مدینہ طیبہ سن. ایک دن اچانک مولا علی نے خیال آیا علی سرکار جنگ کرن تے تو گھر بیٹھا رہے، ہوئے بھی نبی دا ویر برداشت نہ کیتا. اچانک مولا علی گھوڑے تے بیٹھے تے ٹر پہ خیبر وال. ادھر سرکار فرمارے سویرے جھنڈا انہوں دینا ہے جتنا اللہ دے رسول پیار کر دینے. اسے رات مولا علی خیبر دے میدان چ پہنچ گئے. اکھاں دکھ دیا سن. سارے صحابہ فرما دینے کہ ارادہ ساڈا اے سی کہ پرچم سانوں مل جائے، پر جدو علی پہنچے تے ساڈا خیال آیا علی لے جانا نمبر. پر جدو اکھاں وال ویکھیا تے خیال آیا نہیں اے علی نہیں ہو سکدے. انہاں کو تے پیر وال بھی نہیں ویکھیا جا رہا تے اتنا بڑا مارکا خیبر دا علی کی میں فتح کرن گے. مولا علی گرامی قدر حضرات آ رہے رنگ پیش کرا علی دے آمن دا. سارے میرے نال مل کے پڑھئے گا ادائے احمد مرسل ادائے مولا علی ادائے سرور عالم ادائے مولا علی وہ راہ نور بنی مثل کوہ دور بنی جہاں جہاں سے گزر کر ہے آئے مولا علی جہاں جہاں سے گزر کر ہے آئے مولا علی. اور علی کا کام ہی گرتوں کو تھام لینا ہے، گرائے جس کو مقدر اٹھائے مولا علی گرائے جس کو مقدر اٹھائے مولا. ایک باری سارے پڑھو مولا علی ضرور رکھے آج گرائے جس کو مقدر اٹھائے مولا. ایک باری وہ بولے جیدہ مولا علی ہے گرائے جس کو مقدر اٹھائے مولا علی گرائے جس کو مقدر اٹھائے مولا. نوجوانہ مولا علی فرما گئے ادھر خیبر دے علاقے دے اندر گرم ہوا پہ چل دی، گرمی بڑی شدید ہے. فرما دینا میں رات پہنچے آؤ سویر ہوئی سارے صحابہ دا دل کریں اج کملی والے علم تے پرچم نے عطا کر دیں. جدو سویر ہوئی میرے آقا اپنے خیمے چوں نکلے سرکار نے فرمایا علی کتھے. جدو آیا نا لبا تے علی دا نام، جدو آیا نا علی دا نام لبا تے صحابہ فرماتے نے لو جی گیا آج جنڈا گیا علی وال. پر خیال آوے اکھاں سجیاں کھل دیاں بھی نہیں. یہ معاملہ کیویں ہوئے گا؟ مولا علی آئے نا سرکار دی بارگاہ وچ بیٹھے. حضور نے فرمایا علی کی حال ہے؟ عرض کی سونیا اکھ کھل دی نہیں، پاؤں وال ویکھیا نہیں جا رہا، آ میرے وال ویکھیا. حضور فرمایا میرے سامنے بیٹھ. علی بیٹھے نا ہو گیا آپریشن. مولا علی فرماتے نے جدو لواب دہن لگایا نا میرے رسول نے سوزش بھی ختم، درد بھی ختم، آنکھ کھولی
ایویں نہیں اج بھی سیداں دی اکھاں ایڈیاں سونیاں محمد نے تھک مبارک لایا ایویں نہیں سیدہ دی آنکھاں چ اج بھی یہ کشش اے میرے نبی نے اپنا تھک مبارک لگائے جڑے نبی ورگے اڈیاں چکے باندھے نا بیلی اے تسا کدے غور کیتا کوئی بندہ کسی نو دھوکا دے فریب دے نا اے ساڈے لوگ پنجابی چ عمومی یہ جملہ بول رہے کہندے نے فلانا بندہ فلانے نے تھک لا گیا تھک لاواں تو مراد دھوکا دے گیا فریب کر گیا او یار دنیا دار تھک لاوے تے حسدہ رو پوے دکھی ہو جائے واہ مدینے دے تاجدارہ تو تھک مبارک لگا دے میں روندے ہس پہندے او کیڑی شفا ہے وہ جڑی رب نے مصطفیٰ دے تھک مبارک چے نہیں رکھی 10 بندیاں دا کھانا 1800 کھا کے ٹوٹ جاندے وہ جڑے کھانے چ میرا نبی تھک ڈال دے وے تے صحابی فرماتے نے میں ڈھکن چک کے ویکھیا تے جے روٹیاں بھی ہوئے تے بوٹیاں بھی ہوئے تو کہ تھک نبی نے لگا دیتا ہے نا تھک مبارک لعاب دہن مبارک لگا دیتا انج تو لعاب دہن کما بگر سمجھا مالی تھک مبارک کہہ رہے ہیں نوجوانوں میرے آقا نے نا مولا علی نو مولا علی فرماتے نے سوزش بھی دور ہو گئی درد بھی دور ہو گیا اکھا کھولیاں تے نور پہلے نالو بھی زیادہ ہو گیا اس طرح کر کے نا تے میرے نبی ہاتھ اٹھائے سرکار نے دعا کی تھی حضور فرماتے نے یا اللہ علی کولوں گرمی تے سردی دویں دور کر دے مولا علی سردیاں ویچ بریک کپڑے پہن دے سن تے گرمیاں ویچ روئی دا لباس موٹے کپڑے پہن دے سن کسے پوچھا جی یہ الٹ معاملہ کیوں ہے فرمایا نہ گرمی لگ دی ہے نہ سردی لگ دی ہے سرکار نے فرما دیتا علی تو گرمی سردی دور کر اے او علی ہے کون ہے جب علی صلی اللہ علیہ وسلم نے اپنا جھنڈا تے پرچم اس سفید رنگ دا پرچم تے علم جدو تے کالے رنگ نال کلمہ طیبہ لکھیا سی سرکار نے دیکھے نا جھنڈا اے فرمایا جا علی اللہ نے تیرے ہاتھ سے فتح خیبر لکھ دیتی ہے سرکار دو عالم نے ثابت کر دیتا علی ہوئے جدنا رب تے رسول پیار کر دینے تے علی ہوئے جدنا رسول اللہ تے اللہ پیار کر دینے تے اے ہوئے جڑا اللہ رسول نہ پیار کر دے صحابہ فرما دینے اس دن اسی علی دے مقدران تے رشک پہ کر دے ساں والی تیرے مقدران تو قربان جائیے گرامی قدر حضرات مولا علی ٹورے ہون لشکر لے کے حضرت علی صلی اللہ علیہ وسلم نے علی نو آپ سجایا سر تے دستار آپ بندی کون ہے جب علی نے سر ابھی آپ بنائی علی نو ذوالفقار تلوار پکڑائی تے مولا علی ٹری جا رہے تے آوازاں آ رہی ہیں شاہ مرزا شیر یزدان قوت پروران کی کہہ رہے ہیں شاہ مردان شیر یزدان قوت پروردگار او دے ہاتھ جڑی تلوار دا نام ہے ذوالفقار تے جڑا جا رہے ہو شاہ مردان سارے مردان دا شاہ تے سردار شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار گرامی قدر حضرات مولا علی جدو لشکر لے کے ٹورے نا تمنا تے ہر صحابی دی سی کہ رسول عربی صلی اللہ علیہ وسلم سانو عطا کر دن پر میرے نبی نے علی نو جدو عطا کیتا جھنڈا تے عطا کیتی ذوالفقار تے صحابہ فرما دینے اسی سمجھ گئے علی تارا نبی دی انجمن دار بڑے بڑے عظیم ثنا خان میں دیکھ رہے ہیں جناب علی حیدر قادری صاحب حیدر علی صاحب ڈھلے والی والے مشہور و معروف پاکستان دے نعت خان قاسم علی بھی بیٹھے میں انہوں سناون لگا یقیناً سمجھ جاؤں گے آسانی نال علی تارا نبی دی انجمن دار علی دا نا سن کے او خوش ہوں دائے جدی ماں نے درود پڑھ کے پلایا ہوئے اور جیڑا علی والا مل کے میرے نال پڑھے علی تارا نبی دی انجمن دار علی وارث محمد
محمد دے چمن دا علی دے نام تھی ہوندہ یاروں گلدستہ مکمل پنجتن دا علی تارا نبی دی انجمن دا صحابہ سارے پیارے پر علی تارا نبی دی انجمن دا سرکار نے دیکھے جھنڈا جدو مولا علی نو بھیجا ہون مولا علی نے آئے نا خیبر دے باہر توجہ ہے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نے خیبر دے باہر آئے شیر خدا رضی اللہ تعالیٰ نے اپنی تلوار لڑائی میرے مولا علی رضی اللہ تعالیٰ نے دیکھے اور یہودی اپنے خیبر کا دروازہ بند کر کے کھڑے نے اچانک دروازہ کھلے ایک مہینہ ہو گیا محاصرین انہاں دیاں بیویاں بھی روندیاں بچے بھی روندے نہیں وہ باہر نکلن جو گیا نہیں انہاں دا جڑا سب تو بڑا پہلوان جدا نام مرحب 1000 مرد کی طاقت رکھے جائے نوجوانوں جدا قد بھی بڑا بلاندے بڑا قبیل جسائے بہت بڑے وجود دا مالک گوشت دا پہاڑ اوہی حارس جدے دو ٹکڑے علی نے کیتے کہ او دا بڑا بھائی ہے پورے خیبر دے اندر کوئی مردوں دے جتنی طاقت نہیں رکھ جاؤ سیرت نگار لکھ دینے مرحب نے خیبر دے دینے جو تیاری کی تھی انہیں اپنے جسم سے ڈبل زیرہ پہنی 2 زیرہ پہنی لوہے دیاں زیرہ پہنی اپنے سر سے انہیں پتھر دا کھود رکھے پتھر دی ٹوپی پہنی او دی اوپر زنجیرہ لپیٹیاں او دے اوپر انہیں 2 پگڑیاں لپیٹیاں انہیں ڈبل لباس پہنے سارا کچھ ڈبل پہنے کے اپنے کئی 100 من وزنی گرست تلوار دے نال خیبر دے دروازے دے وچوں باہر نکلے تیری جز پردہ یارے کہنے لگا میں مرحبا 100 لوگ میرے سامنے ٹھہر دے نہیں اج کون ہے جڑا میری تلوار دا مقابلہ کرے علی نے اج سارے عمل دیکھے کوئی نہیں نکلے شیر خدا چھلانگ مار کے اگے شیر خدا نے فرمایا میری امی نے میرا نام حیدر رکھے فرمایا میری ماں نے میرا نام حیدر رکھے کہ حیدر دا مانا دے ببر شیر او شیر جدے کلوں شیر بھی کر دینے فرمایا او مرحب انہوں نہیں پتا نہ دے تلواراں دے سائے تھلے پلے اسی دے خوشبو بھی تلواراں دی لگانے فرمایا ٹھہر جا علی آ رہا ان صحابہ بھی بیخ رہے یہودی بھی بیخ رہے مرحب آ رہا جڑا 1000 انسان بھی طاقت رکھ جائے کہ لوہے دے لباس وچ لگیا آ رہا ادھر مولا علی آئے ادھر مولا علی آئے مولا علی نے اچھل کے آتے تلوار دا بار اپنی جڑے ویلے زیرہ تے برداشت کیتا نوجوان اپنی ڈھال تے برداشت کیتا مولا علی نے فرمایا تو حملہ کر لیا لے ہن میری واری ہے او دا قد بھی بڑا لمبا سی میں سیرت دیاں کتاباں وچ پڑھیا مولا علی نے اچھل کے تلوار دا وار کیتا تلوار او دے سر تے لگی او دی پگڑی چیری او دے پتھر دا خود چیریا او دے وال چیرے او دا مغز چیریا او دا سر چیریا او دا نک چیریا او دا جبڑا چیریا تلوار علی دی ٹردی آ رہی مولا علی نے ٹھوڈی چیری او دا سینہ چیریا او دا پیٹ چیریا او دے 2 ٹکڑے آگے گھوڑا بھی 2 ٹکڑے آیا علی دی تلوار زمین تے لگی زمین تے زلزل آیا ایک کی بار
وہ جڑا بڑی تیاری کر کے لوہے دا خود پتھر دا خود لوہے دا ڈبل لباس نہیں بولے تسی سبحان اللہ سارا کچھ چیر دیاں صرف گوشت نہیں علی دی تلوار چیر دی پتہ لگیا لوہا تے پتھر بھی اومیں چیر دی علی والا بولے سبحان اللہ اے علی دی تلوار چیر دی یاری صحابہ فرماندے نے انج لگدا سی خیبر دا دن ہے ہی علی دا خیبر دا دہاڑا صرف ہے ہی علی دا شیر خدا نے جدو دے دو ٹکڑے کیتے ایک روایت چاہندہ گھوڑا بھی کٹیا زمین تے پہنچی تلوار زمین دے وچ کھب گئی شیر خدا نے زمین چو جدو تلوار نو اکھیڑیا نا یہودی دوڑ لگا گئے تے آوازاں کی دے رہے الامان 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 امان دے دیو معافی دے دیو یہودی سارے دوڑنا شیر خدا نے فرمایا پیچھا کرو انہاں دا سارے پیچھے دوڑے انہاں دوڑ کے جا کے نا تے خیبر دا دروازہ بند کر لیا ہن دروازہ میرے وال ویکھیا جے مولا علی نے نا ایسرا کر کے دائیں ہاتھ نال نہیں بائیں نال اینجے دروازہ پھکڑیا میں سیرت دی کیڑی کیڑی کتاب دا نام لوا مواہب اللہ دنیا امام بہکی نے لکھیا معارج النبوہ ملا حسین ملا معین الدین کاشفی نے لکھیا بلکہ عظیم مفسر حضرت علامہ مولانا قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری چ لکھیا میں ڈھیر لگا دے میں کریم دے جوڑے اندر صدقہ کتاباں دے اے مولا علی نے اس طرح کر کے خیبر دا دروازہ پکڑیا میرے وال ویکھیا جی اس طرح نہ مولا علی نے 2 مرتبہ ہلا کے دا وزن چیک کیتا تے وزن پتہ کتنا سی 800 من دروازے دا وزن کتنا 800 من مولا علی نے اس طرح ہلا کے 2 مرتبہ دروازہ چیک کیتا حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو میرے دادے علی نے خیبر دے دروازے نو ہلایا نا تے قلعہ خیبر سے زلزل آ گیا تسی نہیں بولے سبحان اللہ زلزلہ آیا اندر خیبر دے بادشاہ دی بیٹی جدہ نام سی صفیہ اوہی صفیہ جڑی رسول عربی صلی اللہ علیہ وسلم دی خیبر تو بعد زوجہ محترمہ بنیاں تے ام المومنین بنیاں جنہ دی شادی نوی نوی اجے کنانا دے نال ہوئی تھی تے معاملہ پتہ کی بنیا صفیہ فرما دیاں اس رات میں خواب وچ ویکھیا کہ چن ٹوٹ کے میری گودی چاہ کے گرے سویرے اٹھ کے اپنے شوہر کنانا نو خواب سنایا انہیں تھپڑ ماریا تے اکھ تے نیل بن گیا کہنے لگا میں نو انج لگدا تو محمد نے شادی کرنا چاہنی ہے چن تے ہوئی ہے نا بھائی چانت محمد ہی ہے نا کائنات دے اندر کہنے لگا میں نے انج لگدا تو ارادہ کیتا محمد نے شادی کرندا 17 سال دی اجے جوانی سی حضرت صفیہ دی جدو مولا علی دروازہ ہلا تے زلزلہ آیا نا کتابہ دس دیا نے کہ اس ویلے حضرت صفیہ تخت تے بیٹھی آسن تے اتنا شدید زلزلہ آیا کہ حضرت صفیہ تخت تو زمین تے گر گئیاں دروازہ علی پہ ہلاندہ ہون جڑا سبحان اللہ نانا بولیا میرا نہیں خیال کہ وہ کدے بول سکے اے 2 مرتبہ دروازہ ہلایا تے تیسری واری مولا علی نے چگاٹ ویچو اکھیڑ لیا تیسری واری دروازہ اکھیڑ کے علی نے 8 من دا دروازہ بائیں ہاتھ نہ اٹھایا فرمایا لو دروازہ ٹوٹ گیا چلو اندر صحابہ سارے جدو قلعہ خیبر دے اندر گئے یہودیاں دیا تے دوڑیں لگ گئیاں اللہ مانتے والحفیظ دی آوازاں آ رہی ہیں صحابہ نے جدو جنگ خیبر دا قلعہ فتح کی تنا خیبر دا صحابہ کے بار ادھر مال غنیمت اکٹھا کر رہے یہودی مافیا مانگ رہے قیدی بنائے جا رہے تے مولا علی دروازہ چوکے پہ پھر دن کوئی تلوار مار دا تے کہ دروازہ کر دیں دینے جدو قلعہ خیبر فتح ہو گیا نا میرے والوے کہ جب مولا علی نو جلال آیا اس طرح کر کے نا تے آپ نے دروازہ پیچھے سٹیا انسان دے دائیں ہاتھ چھ طاقت زیادہ ہوں دی ہے بائیں ہاتھ چھ تھوڑی ہوں دی ہے انسان دائیں ہاتھ نہ چیز اگے سٹے دور جان دیئے دائیں ہاتھ نہ پچھے سٹے تھوڑی دور جان دیئے تے ہاتھ بھی بائیں ہوئے تے سٹے بھی پچھے چاہیدہ تے ایسی بہت تھوڑی دور جاندہ پر 800 من دا دروازہ شیر خدا نے جدو انج سٹیا تے 70 گز دور جا کے ڈگیا میں کیڑا رنگ پیش کرا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی والا اونچے بولے جدھر بھی دیکھو علی علی ہے گواہ مدینے کی
ہر گلی ہے جدھر بھی دیکھو علی نے مرحبا کے سر کو پھوڑا علی نے خیبر کے در کو توڑا علی نے کعبے میں بت نہ چھوڑا علی علی ہے علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے میں کتاب اج پڑھیا ملا کاشفی فرماندے نے کہ بعد 70 صحابہ فرماندے نے اساں ارادہ کیتا کہ ہن دروازہ بھی پھر جوڑ دئیے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی نے تفسیر مظہری بھی لکھیا فرماندے نے 70 صحابہ گئے دروازہ ہلیا بھی نہیں 70 لوگاں نے ہلایا دروازہ ہلیا ہی نہیں جنہوں کلے علی چوکے پھر دے رہے شیر خدا رضی اللہ تعالی عنہ نے گرامی قدر حضرات ہن فتح خیبر جدو ہو گیا مولا علی مرتضیٰ دے ہتھاں تے رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بعد جدو عورتاں مال غنیمت دے طور تے تقسیم ہوئیاں تے حضرت صفیہ حضرت داہیہ قلبی دے حصے چاہیاں صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اے بھی صحابی اسی بھی صحابی پر او تے شہزادی ہے تے حصہ تے توڑا بند ہے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے 7 باندیاں دے کے صفیہ رضی اللہ تعالی عنہا نے نکاح کیتا صحابہ فرماتے ہیں اسی رات سوچ دے رہے کہ باندی بنائیے کہ بیوی بنائیے فیصلہ ہویا جے تے سویرے صفیہ نے پردہ کیتا تے سمجھو بیوی ہے جب بغیر پردے تو رہی پھر سمجھا جے باندی تے لونڈی بنائی سرکار نے سویرے حضرت صفیہ جدو اٹھیاں رسول عربی نے انہوں نے او کپڑا تا فرمایا جڑا سرکار اپنے اونٹ دے پلان تے رکھ دے سن انہوں دے اوپر پردہ کر کے رسول عربی نے دسیا کہ میں دنہ نکاح کر لیا انہوں بیوی ام المومنین بنا لیا اے او صفیہ جتنے سرکار پھر اینا پیار کر دے سن کہ جدو حضرت صفیہ نے کدے اونٹ تے بیٹھن لگنا تے میرے نبی نے اس طرح کر کے اپنا لت مبارک اپنے زانو مبارک پیش کرنے انہاں حضور دے زانو تے قدم رکھ کے چڑھیا کرنا تے باقی بیویاں ناز کرنا کہ اتنا لاد میرے آقا انہاں دا ویکھ دے سن حضرت صفیہ نہ شادی ہو گئی گرامی قدر حضرات واقع خیبر تے دے بعد بے شمار واقعات پیش ہوئے مثلا اوہی حارس جڑا مرحب دا بائی سے یہ دی بیٹی جدہ نام سی زینب بنت حارس انہیں نبی کریم علیہ السلام نے گوشت بکری دا چونکہ نبی پاک نے بکری دی ران دا گوشت بڑا پسند سی انہیں بکری لے کے ذبح کر کے انہوں گوشت نو زہر دے وچ بگھویا اور زہر اتنا شدید کہ جنہوں انسان صرف چکھ لوے تے فوراً مر جاوے اس زہر دے اندر بکری دی ران نو بگھو کے نبی پاک دی دعوت کی تھی حضور چند صحابہ دے نال جدو بکری کھاون واسطے بیٹھے نا اج ایک کی لقمہ میرے نبی نے لیا حضور دے ایک صحابی حضرت بشر بن برا رضی اللہ تعالیٰ نے بڑے شغف نہ کھا رہے نبی پاک نے فرمایا اپنے ہاتھ روک لو کیوں یا رسول اللہ فرمایا اے بوٹی میں نو بول کے پہ دس دیئے کہ دے وچ زہر ملایا گیا ہے حضرت بشر بن برا رضی اللہ تعالیٰ عرض کر دینے یا رسول اللہ منو بھی ذائقہ عجیب لگیا مگر میں اس واسطے کھا رہا سا منہ چونی نکال رہا کہ درے حضور میرے بل بے کے کراہت محسوس نہ کرن تے میں کھا گیا فوراً حضرت بشر بن برا اسے ویلے شہید ہو گئے آپ دا رنگ بدل گیا نیلا رنگ ہو گیا زہر دی وجہ تو نبی پاک نے وہ رکھ دیتا اس زہر والی بوٹی رکھ دیتی جدو نبی پاک دا آخری ویلا آیا نا تے نبی پاک نے اما آشا صدیقہ نو فرما سی آشا او جڑی خیبر والی بوٹی کھادی سی نا زہر والی آج جو زہر میرے دل دی رگ نو پیا کٹ دے حضور نے فرمایا میں ساری زندگی اس زہر دی تکلیف برداشت کی تھی آج جو زہر میرے دل والی رگ پیا کٹ دے نبی پاک نو چونکہ اللہ نے مقام شہادت بھی دینا سی نا تے اونجتے کو دشمن میرے نبی نو شہید نہیں کر سکتا کیونکہ واللہ یعصمک من الناس او جدیاں حفاظتاں تے رکھیاں رب آپ کرے اللہ نے محبوب نو شہادت دینی سی او زہر والا اثر آج آخری ویلے ظاہر ہویا گرامی قدر حضرات نبی پاک نے فرمایا سی میں نو بوٹی نے دسیا کہ میرے چھ زہر ہے بوٹی نے لوکا تے ایک موت آن دی بکری تے 3 موت آئیاں سن ایک ذبح کی تھی گئی پھر زہر چھ بگھوئی گئی 2 موتاں پھر آگ تے بھونی گئی تے پکائی گئی 3 موتاں
تین موتاں والی بکری نے جدو لگا نا محمد دا ہاتھ تے بول پئی تیرے ہاتھ دی برکت تو ہی صدقے جاواں لوگ کہندے نبی زندہ نہیں تین موتاں والی بکری نے مصطفیٰ دا ہاتھ لگیا تو بکری دی بوٹی بول پئی انہیں آکھیا سونیا میرے وچ زہر ملے اے تے نبی دی ہاتھ دیاں برکتاں نے گرامی قدر حضرات ایتھے بے شمار مزید بھی واقعات پیش آئے سرکار جدو خیبر تو واپس ٹورے نا تو انہوں یاد ہے کہ پھر رستے دے اندر مقام صحابہ آیا اتھے حضرت مولا علی المرتضیٰ نے عصر دی نماز نہ پڑھی صحابہ نے عصر دی نماز پڑھ لی نبی پاک نے بھی پڑھ لی مولا علی فرما دے کہ میری زانو تے نبی پاک نے سر اقدس رکھیا تو حضور آرام فرما رہے اچانک میں ویکھیا کہ نبی پاک دے نا وحی دے اثار نے وحی دے اثار لمبے ہو گئے مولا علی فرما دے میں ویکھ دریا سرکار آرام کر دے رہے ہن میں سورج وال ویکھاں سورج پہ ڈوبدا جاوے ادھر سرکار ایک واری میں سورج وال ویکھا ایک واری سرکار وال ویکھا ایک واری سورج وال ایک واری میں ہن سرکار وال ویکھاں جے ہوندا نا کوئی اج دا مسلمان تے او کہندا سرکار ذرا سر چکا جے نماز دا ویلا پہ جاندا میں پڑھ لواں پر وہ علی سی اور علی ورگی عبادت کون کرے مولا علی ایڈی عبادت کر دے جڑے علی نو ویکھنا عبادت ہے علی دی اپنی عبادت دا کی حال ہوئے گا وہ علی جنہیں نماز کدے چھڑی نہیں پر آج نماز دا ویلا پہ جاوے تے نماز پہ ہوئے قضا تے علی ویکھ رہے پر مولا علی ایک واری سورج وال ایک واری نبی وال ایک واری سورج وال ایک واری نبی وال ہن نبی نے سر رکھ دیتا اکھیاں بنتے فرمایا لے علی اج رج رج کے ویکھ لائے مولا علی اکھ رکھی نبی دے مکتے ویکھی جا رہے اج رج رج ویکھو اکھیوں نہیں مڑ آونا جانا قسمت دا مولا علی فرما دے میں نگاہ مصطفیٰ سے مکتے رکھیاں ادھر جڑے والے سورج ڈبن لگا سورج نے علی والا ویکھے علی نے سورج والا ویکھے جے میں خطیبہ نہ رنگ وچ عرض کراں تے سورج نے آکھیا علی اٹھ نماز پڑھ لا میں ڈوب چلیا علی نماز پڑھ لا میں ڈوب چلیا علی نماز پڑھ لا میں ڈوب چلیا علی سورج والا ویکھ کے فرمان لگے ڈوب جا جنہ ڈوبنا ہی ڈوب جا ڈوبیاں تارن والا میری گودی چ لیٹیا جو جنہ ڈوبنا ہی ڈوب جا آ ویکھ ڈوبیاں تارن والا میری گودی وچ سورج نے ڈوبنا سی ڈوب گیا میرے نبی فرمایا سورج جدو غروب ہو جائے تے عرش دے نیچے جا کے اللہ نو سجدہ کر دے سورج گیا سجدہ کرن ادھر علی رو رہے تے اتھرو مصطفیٰ دے چشمان رحمت جو نکل کے نا تے سرکار دیاں اکھیاں تے رخسار تے اتھرو جدو ڈگے نا تے گرم گرم اتھرو ڈگے سرکار آنکھ کھولی علی دی ایک نماز قضا ہوئی تے رون لگ پے ایتھے ساری عمر دیاں چھٹ گئیاں کدے رونا آئے ہی نہیں علی والے ہو آج علی دا کردار ایک نماز قضا ہوئی اتھرو نکلے اٹھ کے میرے نبی وے کے برمالی کیوں انہوں نے عرض کی تھی اور ویک سونیا سورج میں نے دھمکیاں لاندہ ڈوب گئے کہ میں ڈوب چلیا نماز قضا ہو گئی حضور اٹھ کے فرمایا تو دس سورج نو چھوڑ ادا پڑھنیاں کہ قضا پڑھنیاں اگو عرض کی تھی سونیا میں قضا کدے پڑھی نہیں میں تے ادا ہی پڑھنی ہے انہاں حدیث کیے میرے نبی نے انج کر کے ہاتھ اٹھائے کہ حضور عرض پتہ کی تھی اللہم ان عبدک علیجن فی طاعتکا و طاعت رسولکا یا اللہ علی تیری تے تیرے نبی دی اطاعت پہ کردہ سی لہذا سورج لٹا دے علی نماز پہ چھڑ دینے حضور فرما دینے اطاعت پہ کردہ سی اطاعت نبی دیئے سی نا کہ علی کہندے یا رسول اللہ ذرا اپنا سر اٹھایا جب میں نماز پڑھنا پر علی نے نماز چھڑی حضور فرما دینے نبی دی تے رب دی اطاعت پہ کردہ سی پتہ لگا نبی دسے صرف نماز پڑھنا ہی اطاعت نہیں ہوتا محمد دا مکھ وکھنا بھی اطاعت ہوتا ہے اور کدے کدے عبادتاں والے پیچھے رہ جاندے زیارتاں والے اگے لگ جاندے کون آدم علی صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی سورج پلٹ کے واپس عصر کے مقام پہ آیا میرے آقا نے فرمایا جا علی نماز پڑھ ادا پڑھ مولا علی بڑے ہولے ہولے اٹھے جہاں کے وضو کیتا وضو کر کے مصلی تے کھلوائے میں تے تساں نماز پڑھنی ہوے اسی سورج ول ویکھنے آ کدھر سورج ڈوب نہ جاوے پر علی اج نماز پہ پڑھ دے اے سورج علی ول ویکھ دے کدوں نماز مکے گی کدوں ڈوبا دنیا سورج ول ویکھ دی سورج علی ول پہ اج کدوں علی دی نماز مکمل ہوئے کدوں میں غروب ہوا تے علی بھی علی سی فرما لے پھر اج میں بھی لمبی پڑھنی ہے
تو میں نے دھمکیاں لگائیاں سن نہ لے پھر میں لمبی پڑھنی ہے. مولا علی پھر لمبی پڑھ لی نماز, ریجنل نماز پڑھی. سورج اودو غروب ہویا جدو علی نے سلام پھیریا, پتہ لگیا علی نے دسیا نبی دا خیال آیا نماز نہیں ہوندی, یہ عقیدہ ہو رہا ہے. علی نے دسیا نماز ہوندی ہوئے جڑی یار نو بے کے پڑھی جاوے. اللہ تعالیٰ ساڑھی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.